کوئی جن کوئی بھوت کوئی بڑاوا ٹھیک ہے نا کوئی بھوتنا ہے جی وہ آوے گا تو وہ اپنے عمل کرن تو پہلا وہ لیک مارتے سن دائرہ کھچتے سن نال قرآن پڑھتے سن کہ یہ جڑیاں باہر دیاں پلیت شہواں نے نہیں اندر نہ آن وہ باہر دیاں پلیت شہواں اندر نہ آن تاکہ میں ذکر کردا رواں میں چلا کٹدا رواں میں وظیفہ پڑھدا رواں یہ جن یہ بھوت خارجی چیزاں داخل نہ ہون کیوں کہ انہوں نے دائرہ ماریا ہوندا سی تے قرآن دی آیت پڑھی ہوندی سی او دی وجہ تو باہر دیاں شہواں اندر نہیں آ سکدیاں یاد رکھیا جے جدوں عام ایک بندہ چند قرآن دیاں آیتاں پڑھ کے انج لیک چھڑے تے باہر دیاں پلیت اندر نہیں آوندیاں تو جدوں رب آپ آکھے انما جدوں رب آپ آکھے کہ خبردار بھئی میں دائرہ مارے ہے میں نشانی تے دائرہ مار دیتا ہے اے جڑے اندر نے نا انما یرید اللہ لیذھب عنکم الرجس میں اس دائرے دے اندر کوئی پلیت آن نہیں دیندا کوئی نجاست آن نہیں دیندا ہن رب نے دائرہ مار کے حصار بنا کے کہہ دیتا جڑے اندر نے او پاک نے تے کوئی پلیت اندر نہیں آ سکتا جڑا اندر آوے گا او دا پاک ہونا لازم ہے او دا پاک ہونا کیوں لیذھب عنکم الرجس رب نے فرمایا میں پلیتیاں دور کرتی ہیں ادو تو اے یاد رکھیا اسی انما دا مطلب اے لینے ہاں کہ پلیتیاں اندر نہیں آنیاں لوکاں کئی انما دا حصار دا مطلب یہ سمجھا کہ شاید انہاں پنجاں تو علاوہ چھواں کوئی نہیں ہونا یہ بڑی دھیان نال گل سنیا جی سنی سمجھ دے نے کہ اساں جڑا عقیدہ رکھنے ہاں کہ انما تو مراد ہے ایک بھی پلیت شے کوئی بد عقیدگی بد عملی یا بد ذات یا کوئی ایسا برا بندہ پلیت بندہ انہاں دے نیڑے آ سکدا نہیں رب نے حصار لایا پلیتاں واسطے رب نے حصار بنایا ہے پلیتاں واسطے لوکاں سمجھیا کہ پاکاں واسطے وے انہاں آکھیا جی انہاں پنجاں تو سوا ہور پنج تن پاک ہی کوئی نہیں اے فرق ہے اسی آنے پلیتاں نو ڈکیا وہ آندھے نے پنجاں تو علاوہ جا ہی کو نہیں سکتا بس پنج تن پاک کی آندھے نے بس پنج تن پاک پہلا تو میں گل کروں گا انہاں بیلیاں دی کہ جی اگر بس پنج تن پاک نہیں کہ انہاں پنجاں تو سوا پاک کوئی نہیں تو انہاں نو پوچھو سوال کرو جا کے لکھ کے دیو یا زبانی پوچھو سانو جناب انہاں سمجھا دیو کہ نبی پاک پاک ایدہ دھیان تے میرے حل کراؤ ذرا یار تو جلسہ سننا آیا میلہ ویکھنا آیا نہیں گونگا تے پھر کرنا تو بھی بولا ہے اچھا تو پھر تو پائیں پتر تو پائیں چھت پہ جائے یہ تو مرفوع القلم ہویا کہ تو ہے توجہ میں گل کرن لگنا کوئی ٹائم تھوڑا ہے کوئی تسی دھیانے اپنے لگے یہ میرے تو محمد عرفان دی ہمیشہ لڑائی رہی دی یہ ٹائم میرے کو لین ہوندا ہے میں کہا بیلی حالے تینوں نہ صحیح پتہ نہیں ٹائم لئی دا کیوں نہیں آج بھی انہوں کو 20 فون کیتے نے تو میں نوکر اپنا منصور کو بیٹھا سا تو میں انہوں آکھا میں اتھوں نکلیں گا 10 منٹہ بعد پہنچ جانا ہے میں پنڈ پہنچ کے 20 فون کیتے نمبر ہی بند میں کہا پاویں میں حالے نعرے دا ٹائم نہیں میں سمجھیا کہ بھئی میں لگتا ہے جی میں لوکی آکھیں چھوٹے ہوندے ہیں کنڈی کھڑکا کے پاج جائی دا سی چھوٹے ہوندے ہیں جیسے آپ کرتے رہے کہ جانا تے ویکھنا کنڈی کھڑکانی کنڈی کھڑکا کے پاج جانا انہاں بوہا کھولنا کوئی بھی نہیں ہے گا انہاں پھر بند کرنا بڑو کنڈی کھڑکا رہے ہیں وہ میں کہ عرفان بھی ساڑھی کنڈی کھڑکا گیا ہے کہ شاہ جی آ جاؤ تو جدو میں پہنچ گیا فون بند کر چھڑیا سا تو بہرحال ہوں میں نے دوبارہ جڑی میں اگے تقریر 5 منٹ لا کے موڈ بننے ہاں سی نا وہ موڑ ہونے میں نے دوبارہ کہنی پہنی ہے توجہ حاضر چوکے شاہ صاحب نے محبت دسو نعرہ رسالت نعرہ حیدری پیر صاحب 15 سالہ بعد آئے نے محبت کہو نعرہ رسالت سنیوں کے بادشاہ جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ تو صاحب مینے زی وقار گل کرنا پیا انما دی
اے حسارے رب نے کند مارتی ہے کہ اندر نہیں جا سکتا. اندر کی نہیں جا سکتا؟ لیذہب عنکم الرجس. قرآن نے آپ وضاحت کر دیتی. رب آندا ہے میں اندر پلیتی نہیں جان دیندا، میں اندر نجاست نہیں جان دیندا، میں بد ذات نہیں جان دیاں گا، میں کوئی غلیظ آدمی نہیں جان دیاں گا، میں کوئی جڑا گمراہی اور بد عقیدگی نہیں جان دیا. لیذہب عنکم الرجس، ہر قسم کی نجاست رب جان دیندا نہیں. اے وے ساڈا عقیدہ. ساڈے بیلی کہندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت. وہ کہندے نے اہل البیت جڑے پنج نے نا، اے اہل البیت نے، انہاں پنجاں تو علاوہ چھواں کوئی نہیں جا سکدا. اے فرق جو ہن گل دی سمجھ آئی جے. اسی آنے ہیں رب نے پلیتی تو ڈکیا، وہ آندے نے نہیں اہل بیت ہی پنج نے، اور چھواں کو نہیں جا سکتا. پہلے یہ گل سمجھ لو، اگر کوئی آکھے جی اہل بیت صرف پنج نے، پنج تن پاک، میرے لجپال کریم نبی دے کریمہ صاحبزادی سیدہ زہرا سلام اللہ، مولا علی، مولا حسن تے مولا حسین، وہ اندنے اے پنج تن پاک نے، اے ہی اہل بیت نے. اور انہاں دے بعد جڑا رب نے حصار لا دیتا اندر جا سکتا نہیں. یہ انہاں بیلیاں دا عقیدہ ہے. انہاں نو پوچھو اگر انہاں پنجاں تو سوا کوئی اہل بیت نہیں یا پنج تن پاک ہی صرف نے، انہاں نو پوچھو نبی پاک زہرا سلام اللہ، مولا علی تے مولا علی دے دو پتر مولا حسن تے مولا حسین، اگر چھواں کو نہیں پوچھو کربلا چ جے مولا حسن دیاں تیاں سیدہ زینب تے ام کلثوم اہل بیت ہے کہ نہیں؟ انہاں نو پوچھو کہ اگر اے ہی اہل بیت نے تے زہرا سلام اللہ دیاں صاحبزادیاں ثانی زہرا سیدہ زینب، کربلا چ صرف حسین ابن علی دا امتحان نہیں سی، کربلا دے اندر تو بڑا امتحان حسین ابن علی دی ہمشیرہ علی دی تھی، سیدہ زہرا بطول دی صاحبزادی سیدہ زینب دا بھی اوڈا ہی امتحان سی. 10 محرم نو مولا حسین دا امتحان مک گیا سی تے نبی علی دی تھی دا امتحان شروع ہو گیا سی. انہوں نے پوچھو اگر انہاں پنجاں تو سوا کوئی اہل بیت نہیں تو کیا سیدہ ام کلثوم بنت علی نے اہل بیت مندے نے کہ نہیں؟ سیدہ زینب بنت علی نے اہل بیت مندے نے کہ نہیں؟ میں لکھ کے دینا انکار نہیں کرن گے. تے جے سیدہ زینب تے سیدہ ام کلثوم بنت علی اگر وہ اہل بیت نہیں، پھر مننا پوے گا یہ حصار اہل بیت واسطے نہیں، حصار پلیتی واسطے نہیں. یہ حصار ہے نجاست اور گندگی نو روکن واسطے وے. ساڈا اہل سنت دا عقیدہ ہے اے پنج تن پاک بدرجہ اولا پاک نے، بدرجہ اولا پاک نے. تے اہل بیت اندر تے حال 14 صدیاں بعد امام مہدی بھی ہونے وہ بھی اہل بیت نے. اے حصار صرف انہاں واسطے نہیں ہے گا. تو برادران اسلام عرض کرنا پیا، رب نے فرمایا میں ساریاں پلیتیاں دور کرتی ہیں، ساریاں پلیتیاں دو انج پاک کیتا ہے جی میں پاک کرن دا حق ہے. ہن دوجا مسئلہ یاد کر لو، دوجا مسئلہ ہی میں کرن لگا، نبی پاک دے اہل بیت دے قریب نجاست نہیں جا سکتی، ممکن ہی نہیں، لیکن بفرض محال، بالفرض. یہ بھی قرآن دا ایک طریقہ ہے. میرے اللہ پاک نے فرمایا قل ان کان للرحمن ولد فانا اول العابدین. فرمایا سونے انہوں کہہ دے، اے جو فرشتیاں نو رب دیاں تیاں پتر مندے نے، انہوں سونے کہہ دے اگر خدا دی کوئی اولاد ہوندی بفرض محال تے میں او دی عبادت کردا. مطلب یہ وے کہ اللہ دے سوا کسی دی عبادت نہیں، نہ کو اللہ دی اولاد ہو سکتی. لیکن گل سمجھان واسطے اللہ نے ایک طریقہ اختیار فرمایا. یہی گل میں کرن لگا کہ نبی دی اہل بیت دے قریب نجاست نہیں جا سکتی، لیکن بفرض محال اگر چلی جائے تو پھر اگر چلی جائے بفرض محال تو پھر کی نتیجہ نکلے. یاد رکھیا جے جدے قریب بھی نجاست جاندی ہے نا، یہ ایڈی بری چیز ہے کہ قلت ہوئے تے کثرت تے غالب ہوندی. تھوڑی بھی ہوئے نا تے چوکھے نو پلیت کر دیندی. مثال دے تو پورا ٹب بھریا دودھ دا ہوئے، ایک قطرہ پیشاب دا ڈگ پوے تے چاہی دا تے نو جڑا 20 لیٹر دودھ ایک نو پاک کرے، مگر ایتھے کہ یہ ایک قطرہ 20 لیٹر دودھ نو نہ پاک کر دے. کیونکہ نجاست گھٹ بھی ہوئے نا تاں بھی بچنا چاہیے. اے پاک کثرت نو نہ پاک کر دیئے. دنیا دے اندر قانون یہی ہے کہ قلت نجاست دی کثرت نو
ناپاک کر دیندی ہے، مگر میرے رب نے ایسی شان عظمت اہل بیت نو عطا فرمائی ہے۔ پہلی تے گل ہے یقیناً نجاست نیڑے جا نہیں سکتی، لیکن بفرض محال اگر چلی جائے تو یاد رکھنا نجاست قلت نہیں، نجاست دی کثرت بھی ہوئے، کسے حال اندر نبی دی اہل بیت ناپاک نہیں ہوندے، بلکہ وہ نجاست بھی پاک ہو جاندی ہے، وہ نجاست بھی نجاست بھی پاک ہو جاندی ہے۔ حالانکہ دنیا دی کوئی نجاست پاک نہیں ہو سکتی، شراب حرام ناپاک ہے، جنہ مرضیوں نے پیوریفائی کر لو، دیسی نہ صحیح ولایتی طریقہ استعمال کرو، نہ فیکٹریاں لائیوں نے پیوریفائی کرنا، مگر شراب جنی مرضی ان پٹھیاں چوں تے پیوریفائی تے سائنسی طریقے استعمال کرو نا، وہ شراب صاف ہو سکتی ہے، پاک نہیں ہو سکتی۔ اور جڑی نجس العین ہے نا، جڑی نجاست ہے وہ پاک نہیں ہوندی۔ میرے نبی دی اہل بیت دی شان ہے وے نجاست جا نہیں سکتی، اگر بفرض محال جائے تے شان اہل بیت فرق نہیں پیندا، اور نجاست پاک ہو جاندی۔ نجاست ہے ہن میرے کو پوچھو شاہ جی یہ مسئلہ تساں کس حیثیت نال کیتا ہے؟ یہ دی کوئی دلیل تے سنیاں دا عقیدہ قرآن و سنت ہے۔ جدوں عورت تے کچھ ایام ایسے آندے نہیں، حیض و نفاس دی کیفیت ہوئے تے عورت دی ظاہری حالت ناپاک ہے، وہ پاک نہیں ہو سکتی جدوں تک اس حالت چو نکل نہ جائے، وہ ایام گزر نہ جان، اس حال اندر قرآن پکڑ نہیں سکتی، نماز نہیں پڑھ سکتی۔ جدوں عورت بچے نو جنم دے وے، بچہ پیدا ہوئے، کموں بے 40 دنہ تک عورت پاک نہیں رہندی، وہ قرآن نہیں پکڑ سکتی۔ قبلہ مفتی صاحب تشریف فرما نے وہ نماز نہیں پڑھ سکتی۔ دنیا دی ہر عورت واسطے قانون ہے وے کہ بچے دی ولادت تو بعد کچھ ایام جڑے نے وہ پاک نہیں، مگر ہر عورت واسطے حکم ہے وے میرے پاک نبی دی پاک اولاد پاک سیدہ زہرا بطول ادھر امام حسن المجتبی دی ولادت ہوندی ہے، ادھر مؤذن اذان دیندا ہے، میری سیدہ اگلے لمحے مصلے تے کھلو کے رب دی بارگاہ سجدہ کر کے دس دیا نے جس حال میں دنیا کی ہر عورت ناپاک ہوتی ہے، مصطفیٰ کے گھر والوں کی وہ حالت بھی پاک ہوتی ہے، نبی کے گھر والوں کی وہ حالت بھی ان کی پاک ہے۔ حالت جنابت جدو مرد تے غسل لازم ہوئے، حکم شریعت وے خبردار تو مسجد نہیں آ سکتا، پہلا غسل کر پاک ہو تے پھر مسیتے آ۔ دنیا دے ہر مرد واسطے قانون ہے وے حالت جنابت جو مسجد نہیں آ سکتا، مگر میرے نبی نے فرمایا میں، میرا علی، میرے حسنین جس اس حال اچ بھی ہون تے مسجد آ سکتے نے۔ پتہ لگا جس حال اچ مرد ناپاک ہوندا ہے علی دے گھر والے پھر بھی پاک رہندے نے، ان کی وہ حالت بھی پاک ہے۔ ہن سمجھ آئی یا جے نجاست ٹر بھی جائے نا تے نجاست رہندی نہیں، وہ نجاست بھی پاک ہوندی ہے۔ اعلی حضرت عظیم البرکت فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ ایویں تے آپ نے نہیں فرمایا ہوئے تو ہے این نور تیرا سب گھرانہ، سارے مل کے میرے نال کھوئے تو ہے، بیلیا سپیکر چلا، تو ہے نور تیرا سب گھرانہ۔ اے بچیا میرے التیان کر سیدھا بیت اچھی میرے نال آکھوئے تو ہے نور تیرا سب، تو ہے تو ہے نور تیرا نور
نسل پاک میں ہے تیری پاک میں ہے بچہ بچہ نور کا وہ تیری نسل پاک میں ہے بچہ اے فکر رضائے اے عقیدہ اہل سنت اے کہن والیا کہ اسی اہل بیت نو نہیں من دے تو تے حد لائی تے 5 تن پاک اگے اسی سمجھنے آئے نجاست دے اگے حداں لگیاں نے ورنہ میرے نبی دے صدقے صرف 5 تن پاک ہی نہیں اعلیٰ حضرت دا عقیدہ اے وے فکر رضائے وے تیری نسل پاک صرف 5 تن ہی نہیں تیری نسل پاک صبح قیامت تک انج کہہ لے مولا علی پاک مول سیدہ زہرہ دیاں ہمشیرہ وہ جڑیاں نبی دیاں پاک بیٹیاں سیدہ زینب بنت رسول سیدہ ام کلثوم اور سیدہ حضرت سیدہ زینب بنت ام کلثوم سیدہ رقیہ سیدہ زہرہ سلام اللہ اے بھی پاک نے میرے نبی دی اولاد مولا حسن مولا حسین یہ تھے بس نہیں بلکہ اعلیٰ حضرت آندے نے تیری نسل پاک امام زین العابدین بھی پاک امام باقر امام جعفر صادق امام موسیٰ کاظم امام علی رضا محمد تقی علی نقی حسن عسکری انج کہہ لے نبی تو لے کے آخری سید امام محمد مہدی علیہ السلام تیری نسل ہے تیری نسلیں پاک میں ہے بچہ بچہ نور کا کیونکہ تو ہے عین اے تے میرے نبی دی اولاد پاکے اے تے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا آ کے پوچھ میرے نبی دی ولادت دا وقت میرے نبی دی والدہ کریمہ سیدہ طیبہ طاہرہ حضرت آمنہ سلام اللہ علیہا سیدہ فرماندیاں نے جدوں میرا لال پیدا ہویا ہے نہ کوئی غلاظت نہ کوئی نجاست نہ کوئی گندگی ہے بلکہ خرج منی نور ادوں بھی میرا نبی پاک ہے میرے نبی دی ماں بھی پاک ہے رب نے انج دی طہارت عطا فرما دیتی ہے کوئی نجاست کوئی غلاظت میرے نبی دے قریب نہیں جا سکتی میرے نبی دے گھر والیاں دے قریب نہیں جا سکتی انہیں قرآن نے فیصلہ کر دیتا جڑا قرآن دا انکار کرے وہ بے ایمان جڑا اللہ دی جڑا فرمان دا انکار کرے جڑا تصور کرے معاذ اللہ نبی دے گھر والیاں دے قریب نجاست چلی گئی ہو کدی بندہ مومن نہیں ہو سکتا قرآن دا حکم آ گیا نبی دے گھر والے پاک نبی پاک تو سامین زی وقار نبی دے گھر والے سانچے میں مشیت کے سانچے میں مشیت کے وہ افراد ڈھلے ہیں سانچے میں مشیت کے وہ افراد ڈلے ہیں سب آئے تطہیر کے سائے میں پلے ہیں سب آئے تطہیر کے سائے میں جی توجہ ہوئے تو گل کرنا ٹائم ہو گیا میرا ایک بیلی ہے ہائی کورٹ میرے نال وکالت کرتا ہے اگر 2-3 سال پہلا نا وہ من کہنے لگا شاہ جی کربلا نہ چلیے میں کیا اتھے تے بختاں لے جان دیں شاہ جی کربلا دی بڑی شان ہے میں کیا بڑی شان ہے
شاہ جی بڑا مقام ہے اس زمین دا. میں کیا جتھے حسین دا ڈیرا ہوئے کوئی گھٹ ہو سکتا ہے؟ بڑا مقام ہے میدان کربلا دا جتھے میرے حسین دا مزار ہے. کہنے لگا شاہ جی جڑا 40 میلاں چ دفن ہوئے نا وہ جنتی ہوندا ہے. وہ کون ہے؟ جنتی. میں کہ منو یہ دس جڑا 41 چ دفن ہو جائے وہ کی قصور ہے؟ وہ کی قصور ہے جڑا 40 تک تو آکھیا جنتی تے جڑا 40 تو 1 میل باہر آ جائے. شاہ جی کی مطلب؟ میں کہ بیلیا تو میل ودا 40 دی حد نہ لا. 45 ہون 50 ہون 40 نہیں 400 میل ہوئے 4 لاکھ نہیں 4 کروڑ میل بھی ہوئے نا سینے چ میرے حسین دی محبت ہونی چاہیے. اگر سینے چ نبی دی آل دی محبت ہے دنیا دے کسے خطے چ دفن ہوئے وہ جنتی. وہ کون ہے؟ جنتی. جتھے بھی دفن ہوئے آل رسول دی محبت سینے چ ہوئے. تو میں کیوں جے میں تینوں ضرور پوچھنا فکر دے کے چلنا آکے کی میں کیا تیرا عقیدہ ہے جڑا 40 میلاں چ دفن ہوئے وہ کون ہے؟ میں کیا وجہ کہندہ شاہ جی مولا حسین دا دربار. وجہ دربار ہے. میں کیا دربار دیاں ایٹاں نہیں شاہ جی حسین ابن علی دا جسم اطہر او دی برکت نال 40 میلاں چ دفن ہوئے تے جنتی. میں کیا مولا حسین دی عظمت شاہ جی الحسین منی وانا من الحسین. حسین نبی دے جسم تو نبی دا بیٹا. میں کیا پھر پتہ لگا مولا حسین دیاں ساریاں شانہ میرے نبی دے صدقے میرے نبی دی وجہ تو شاہ جی بالکل مولا حسین دی عظمت شان دی بلندی دی وجہ عمل بعد وچے نبی دا نواسا ہونا پہلے. تے میں کیا پھر سنیاں دا عقیدہ سچائی کہندے شاہ جی تھے عقیدہ اہل سنت کتھے آ گیا؟ او میں کیا بیلیا تینوں پتہ نہیں کہ میرے نبی دے حسین جتھے دفن ہون تیرے عقیدے دے مطابق وہ 40 میلاں دفن ہوئے تے جنتی ہے. وجہ اے وے نبی دے نواسے نبی دے دوترے. میں کیا جتھے دوترا دفن ہوئے وہ 40 میلاں والا جنتی ہے تے جتھے نانے دا مزار ہوئے اوتھے دسنا جڑا دفن ہو گیا ہے. جتھے حسین دا مزار ہے وہ تے 40 میلاں جنتی مننا ہے تے جتھے حسین دے نانے دا مزار ہے جس اس نبی دے پر قربا ہماری آن ہماری جان ہماری آن ہماری جان اور ہمارے سچے رہنما ابو حنیفہ اور رضا ہمارے سچے رہنما جزاک اللہ ہمارے سچے رہنما مذہب حق اہل سنت و جماعت بریلوی تو ٹائم ہو گیا تو ان میں تو سامعین ذکر ہے توجہ جتھے مولا حسین دا دربار ہے او دے 40 میلاں چ جنتی تے جتھے حسین دے نانے دا مزار ہے. پتہ لگا میرے نبی دے نال بھی جڑے دفن نے نا انہاں دی طہارت تے پاکیزگی کی شک کوئی نہیں کر سکتا. اسی الحمدللہ سنیاں اسی تے ہر نسبت دے منن والے اسی ہر ہے حضور والد کریم تاجدار حافظہ اور رحمدہ فرماندے ہوں دے سن نا ایک تیرے دم بدلے میں سارے ٹبر دی میں گولی ایک تیرے دم بدلے میں سارے ٹبر دی گولی ایک تیرے دم بدلے میں سارے ٹبر دی گولی تے سو مینو سونے رب دی میں تے اچھا بھی کدی نہیں بولی ایک اسی تے نبی دی مالک دے گھر والا سی اچھا کیوں بولیے؟ اسی تے ہمیشہ نبی دی ہر نسبت احترام کرنے نبی دی ہر ہے. یقین کرو مینو عرفان فون کیتا پیر جی چھیتی آؤ روٹی کھوائیے. میں کہا یار میں روٹی کھانا پیا وہ جی نا میں سپیشل انتظام کیتا ہے. میں کہا عرفان کی سپیشل؟ شاہ جی دیسی مرغا
स्पैशल तुहाडे वास्ते पकाया तो रोटी है। मैं क्या मैं हुण खा बेटा, नहीं शाह जी देसी मुर्गा। 4 बारी इन्हें आख्या देसी देसी देसी, एक बारी भी इन्हें नहीं आख्या मुर्गा शरीफ है। पूछ लो स्वाब बैठे। 4 बारी इन्हें मैनू शाह जी रोटी मेरे को जरूर खानी है। मैं क्या मैं खा बेटा, नहीं शाह जी देसी मुर्गा तुहाडे वास्ते स्पैशल है। इन्हें 4 बारी, एक बारी ये नहीं आख्या शाह जी मैं मुर्गा शरीफ पकाया है। मेहमान आवे, एक कदी किसी ने आख्या जाओ बाहर कसाई को बकरा शरीफ ले आओ। सब्जी लैन जाए तो जा भी उतो टींडे शरीफ लैके आई, बैंगन शरीफ ले आई। जो आके आखिदा कद्दू शरीफ ही ले आई। कद्दू शरीफ है, वो कोई टींडा बदमाश थोड़ा है। ये शरीफ कद्दू क्यों है? ऐ जे एक तेरे दम बदले। कद्दू शरीफ क्यों में? पानी भी हो, पैली भी हो, गोडी भी को हथ दी, मगर कद्दू शरीफ है। हालांकि हलाल टींडा भी है। इंजी गल है। वजह ये वे असी पैली ते हाथ ते पानी नहीं वेंदे, असी वेने महबूब ने पसंद किनू की, उस सब्जी नू भी शरीफ आने। मैं को 10-12 मुल्कां च गया वां, मैं कदी नहीं आख्या जी लंदन शरीफ चलना, पेरिस शरीफ चलना, न्यूयॉर्क शरीफ चलना। जदों आखी देना कित्थे यार, अरब शरीफ, मक्का शरीफ, मदीना शरीफ, बगदाद शरीफ, अजमेर शरीफ, गोलड़ा शरीफ, सरहंद शरीफ, शरकपुर शरीफ। ये शरीफ क्यों ने? मिट्टी कट्टा जड़ा उसे पट्ठे दियां इट्टां हर शह उत्थे ही है, मगर फर्क ये वे जिहदी निस्बत सरकार नाल होवे ना, और रावां ते थावां भी साडे वास्ते पाक मोहतरम ते शरीफ हुंदियां ने। तो सामीने जी वकार, बल्कि असी ते आखांगे अरब शरीफ तो सदके जाइए, अरब शरीफ तो सदके जाइए। वे जिथे बकरियां यार चरा आया, वे कदम कदम ते मैं बोसे देवा। वे जिथे तलियां यार, जिथे तलियां यार, तलियां यार यारो, वे जिथे तलियां यार। सारे मिलके मेरे नाल आखो अरब शरीफ तो सदके, नहीं हाले भी आवाज ने, अरब शरीफ तो सदके। ओए जिथे बकरियां यार चरा आया, ओए कदम कदम ते मैं बोसे देवा। ओए जिथे तलियां यार, जिथे तलियां यार, तलियां यार यारो, ओए जिथे तलियां यार, जिथे मेरे नबी दे कदम लग जावन ते नबी दे कदम लगन ते मिट्टियां पाक, ते मैं उस अबू बकर नू पाक क्यों ना मन्ना जिदे मोढियां ते मेरा नबी बह गया। उस उमर नू पाक किवें ना मन्ना जिस उमर ने मेरे नबी दे हाथ च हाथ दिता है। वो अजवाजे रसूल जेड़े मेरे नबी दे हरम विच ने, वो हैदरे करार जरा लाहमों का लाहमी, जिस्मों का जिस्मी, वो मेरे नबी दे नवासे जेड़े नबी दे कंधियां ते सवार होने वाले। सामीने जी वकार याद रखना, लोग अज नबी दी इन्हां रिश्तियां माज अल्लाह एहतराम च कमी पैदा करना चाहते। बिलखसूस अजकल अहले बैत और इतरत मुस्तफा दे वाले नाल बड़े लोगों नूं तहकीकां आ गईयां। जदों वेखो हुण उन्हां नूं किबला मुफ्ती साहब उन्हां नूं रुबाई जिहड़ी है शाह हुसैन आंदे ने यही साडे अकीदे दे मुताबिक ने, आंदे ने राफजियां लिखी, ये ख्वाजा साहब दा कलाम ही नहीं। किदा जी ये मोइनुद्दीन संजरानी कोई राफजी सी जो ओहदा है। मैं क्या सारी जिंदगी ते असीं आंदे रहे हैं कि पूरा जिहड़ा तुहाडे अकीदत एक पासे, साडे ख्वाजा दी रुबाई एक पासे। अज इन्हां नूं समझ आ गई साडा कलाम ही नहीं।
وہ چلیا یہ کیڑی ایسی گل ہے؟ گل سمجھا نا کہ نبی حسین وچوں کیویں میں وہ چلیا میرے نبی نے دین اسلام نو پھیلایا جدو دین تے حملہ ہویا نا حسین نے بچا کے دسیا وہ نبی لیاون والا ہے تے میں دین بچان والا کر 10 محرم تو بعد انج کہہ لے اس حدیث دی عملی تفسیر سامنے آ گئی کہ جس نبی نے دین لے آندا سی پہلا حسین اس دین وچ سی کربلا تو بعد حسین نے دسیا کہ دین نو پناہ دین والا حسین ابن علی ہے ایمی تکے نالی غلط مطلب کٹ لینا میرے نبی نے دعا منگی یا اللہ عمر نال اسلام نو عزت دے کہ معاذ اللہ کیا دا مفہوم کے انج بیان کر سکتا جی پہلا اسلام معزز نہیں سی وہ دی ماتی ماری گئی ہے نا دماغ خراب ہو گیا جو نبی نے فرمایا اسلام نہ یا اللہ عمر نال اسلام نو عزت دے اس کا ہرگز یہ مطلب نہیں کہ پہلے اسلام معاذ اللہ معزز نہیں تھا اسلام معزز تھا ہے اور رہے گا میرے رب دا دین اسلام ہے اے دی عزت شرف کدی کمی نہیں آئی مگر نبی کے کہنے کا مقصد یہ ہے تم دیکھو گے جب عمر کلمہ پڑے گا نا تو اذانیں جو ہے وہ کعبے کے اوپر چڑھ کے دی جائیں گے تے ایتھے تے مولوی نہیں بولیا تے بھکا کے بنا تے بول پے میرے جدو یزید نے حملہ کیتا دین اسلام دیاں حداں نو توڑیا میرا حسین سے جڑا دین اسلام دی حفاظت کرنے والا سی کلمے دی حفاظت کرنے والا حسین ابن علی حضرت سیدی غوث العظم رضی اللہ تعالیٰ فرمانے محی الدین دین نو زندہ کیتا کہ معاذل ادو پہلا دین مر گیا سی یہ تھے تو نہیں مولوی بولدا کہ جی زندہ کیوں بندہ ہو کہ اسی زندہ دین دی وجہ تو میں کیا نہیں جدوں دین تے حملہ ہوئے کدی مجدد آ کے تجدید کر دے کدی محی الدین آ کے دی جڑا دوبارہ دی زندگی پاندا ہے کدی حسین آ کے کلمہ بچا کے نبی دین نو بلند کر کے دستا ہے لہذا یاد رکھنا اہل بیت رسول دی غلامی چ کوئی تانوں شک نہیں ہونا چاہیے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت بھولنا سارے مل کے میرے نالا کوئی عظمت بھول نہ جانا لوگوں دیکھنا غیر کی باتوں دیکھنا غیر تم نہ آنا اے نہ ہوئے کہ ممبر تے بے کے کدی یزید دیاں تعریفاں کدی جڑے ابن زیاد تے شمر دیاں تعریفاں نانا اے ممبر میرے حسین دے نانے دائے اس ممبر دا تقاضا اے وے ساڈا شاہ حسین ساڈا امیر حسین ساڈا بادشاہ حسین دیکھنا غیر کی باتوں میں نہ آنا عظمت آل نبی عظمت بھول نہ جانا بھولنا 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 جانا لوگوں عظمت بھولنا تیری نجات تیری بخشش میرے نبی دی اہل بیت دی غلامی وچے دیکھنا غیر کی باتوں میں نہ عظمت آل نبی بھولنا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت بھولنا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى عظمت بھولنا دیکھنا دیکھنا غیر کی باتوں میں نہ آنا
اج کل تے مولوی یہ بھی تقریراں کرتے نے پے وہ نہیں جی اسی سانو کی وہ جڑی آل نبی ہووے جڑی نبی دے دور وچ او تو بعد اسی کسے سید نو نہیں من دے او تو بعد کسے شاہ جی نو نہیں من دے لعنت اس عقیدے دے اوتے میرے نبی دی آل صرف اودو ہی نہیں تینوں نبی دی حدیث نہیں سمجھ آئی تینوں نبی دی حدیث نہیں پہنچی میرے نبی نے فرمایا اونا چر قیامت قائم نہیں ہوئے گی جنہ چر جڑا میرا پتر مہدی آ نہ جاوے کیا نبی دی حدیث نہیں سنی کہ تب تک قیامت قائم نہیں ہو سکتی جب تک امام مہدی آ نہیں جائیں گے فرمایا ایک دن بھی باقی رہ گیا امام مہدی آن گے تو قیامت بعد میں چاہیے تو امام مہدی علیہ پیدا نہیں ہوئے یہ کہنا کہ صرف وہی آل تھے آج نہیں ہیں مجھے بتاؤ امام مہدی آل مصطفیٰ ہیں کہ نہیں ہیں اگر امام مہدی آل نے تو 14 صدیاں دا پھر رابطہ ٹوٹا کوئی نہیں کیسے کیسے تحقیقہ مولوی کرن لگ پہ انج لگتا ہے زبانہ کھل گئی نے نبی دی اہل بیت دے والے نہ تو نہ کیے وہ جی ہم رافضیت کا رد کرتے ہیں رافضیت کا رد ہے تھاڑے کول بیٹھے جنہ انہا کیتا کسی اور کیتا ہے انہا کیمرے کے بیٹھ کے کلپ ریکارڈ نہیں کرایا میدانہ چ جا کے کتاباں لے کے منہ ماریاں میرے والد کریم رحمت اللہ علیہ آج بھی میں اگلے دن وینا اس بات سولے کافی حضرت دیاں نشانیاں لگیاں میرے والد صاحب رحمت اللہ علیہ لائیاں خود فرمانے ہوں دے سن جدوں علی پر چٹھے مناظرہ سی نا جناب ادوں قبلہ مفتی صاحب تے کولوں میرے والد صاحب نے انج کتابیں انہاں نشانیاں لائیاں میرے والد صاحب نے جا کے مناظرہ جتے بلکہ بندہ آئے ہی نہیں سی ایک کلپ ریکارڈ کرا کے رد روافظ نہ کرنے میرے والد کریم ہو نہیں یہ تو جمعے میں نہیں سن جتنا روافظ کا رد انہوں نے کیا آج بھی بیگم کوٹ دا جلسہ 50-60 سالہ دی تاریخ دس دیئے پئی جتھے 72 پوڑے نکل دے سن نا اوتے میرے والد سید نے جا کے انج دے چنڈے گڈے نے انہاں دن بدل لے ٹھوکر نیاز بیگ علاقہ نواب صاحب کوڑے دے نا 70 مربع زمین سی اوتھے ایک بندہ سی چودری مربعیاں دا مالک ہے میرے والد کریم نے اوتھے ایک مسئلہ بیان کیتا حضرت سیدنا عمر فاروق دی فضیلت آپ اوتھے روٹی کھاندے نے پہ تو او آ گیا او بھی دوجہ سی رافضی شاہ تے آپ روٹی کھاندے نہ پہ تے آ کے کہنے لگا کہہ رہا تواڈے چو پیر شبیر شاہ مولانا فاضل صاحب کول سن میرے والد صاحب نے فرمایا چپ کرو انہوں نیڑے ہون دیو ذرا 10 گن مینوں دے نال علاقے دا چودھری نمبردار مربیاں دا مالک تے پتران دے بھی نال لے کے آیا تے جدو ڈیرے جتھے والد صاحب بیٹھے سن اتھے آیا نا تے آپ روٹی کھاندے پہ تے نیڑے آ کہندے بولے کیوں نہیں تے والد صاحب روٹی چھاڑ کے نا نواں کھسا سوا چھک کے ماریا منہ دے اوتے انج منہ تے وجہ نا تے رب دی عزت دی قسم بولیا بھی نا 5 منٹ انج کھڑا رہا تے صرف جان لگے آندہ ہے سید دی لائیا تو ساڑ کے مرنے والد صاحب فرمانے تیرے سید ہوں تو شک کے میرے سید ہوں تو شک کی کوئی نہیں ساڑ کے تو مریں گا چلا گیا مولانا فاضل شیر پنجاب رحمت اللہ کہنے لگے بابا جی ایک ہی انہاں دا پنڈ انہاں دے بندے 20 گن میں نال تساں جتی ماری ہے فرماندے نے تسی کی سمجھ دو میں عمر دی عزت آستے ماری ہے پیچھے عمر دا سیدنا عمر فاروق دا تصرف سی فرمائے دی کی جانے لجاندہ یقین کرو 7ویں دے ناندے نے اپنی پیلیاں تے گیا موٹر جا کے انجاتھ لایا تے کرنٹ وجہ تے سڑ کے مریا اس علاقے دے اندر میرے والد صاحب نے جا کے بندوقاں دے سائے تھلے جلسے کیتے ہیں انہاں رافضیاں دا رد کرنا ہے لیکن رافض دا رد کیتا ہے مگر شان اہل بیت کمی نہیں آن دیتی آج کل نواں طریقہ نکلا ہے نبی تے صحابہ دی عظمت بیان کرنی دے شان اہل بیت تنقیس نہیں سنیاں دا عقیدہ ہے نہیں جے صدیق ہے تے او دی بھی شان بلند ہے تے علی ہے تے او دی بھی شان بلند ہے اس وجہ تو سنیاں اسی صحابہ دے بھی غلام تے اہل بیت دے بھی غلام جیدہ دن آوے گج وج کے منا نبی دے اصحاب دا دن ہوئے تے نعرے نبی دے صحابہ دے لا نبی دے اہل بیت دا سنیاں نو تے محرم جو پتہ ہی نہیں سی ہوندا اہل بیت دا ذکر کرنا کیویں
یہ حافظ آبادی سیداں دا احسان ہے سنیاں دے اتے انہاں دسیا آج پوری دنیا تے محرم دے اندر ذکر حسین دیا محفل ہوندیاں اللہ دا فضل نبی دا صدقہ حسین دے خون دیاں برکتاں تے میرے والد کریم دیاں کرامت ہے لوکی تو پتہ نہیں میرے والد کوئی 10-50 سالہ تاریخ اندر انہاں کے دی شان اہل بیت بیان کر دیں کسی صحابی دی تنقیص کیتی ہو یا صحابہ دی شان بیان کر دیں اہل بیت نہیں ساڑھے نزدیک دوویں صاحب نے اسی دوواں نو سلام کرنے کسے دی اسی نہ کر دے رہ گئی گل مشاجرات صحابہ جڑے آپس دے معاملات نہیں ساڑھا عقیدہ ہے اتھے چپ لوڑی کو نہیں تحقیق دی حتیٰ کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بھی عقیدہ سنیاں دے وے حق ادھر جدھر علی نے حق کل بھی علی کے ساتھ تھا حق آج بھی علی کے ساتھ ہے شاہ جی پھر امیر معاویہ میں کیوں صحابی رسول نے احترام ہونا دا بھی لازم ساڑھے بزرگوں سنوے ہی سکھایا کوئی دوجی رائے نہیں ان کے اعمال پہ ہم سکوت اختیار کرتے ہیں بس اتنی سی بات ہے اسی طرح کئی ایویں تکے نالی تسی رولا پا چھڑے مسلمان نبی کی آل کے غلام رہنا رب دی عزت دی قسمیں نجات دی کشتی میرے نبی دی اہل بیت ہے دجال جیسے فتنہ کبرا تمہیں پناہ ملنی ہے نا تے اللہ دے فضل نبی دی آل دے صدقے ملنی ہے لہذا نبی دی آل نو نہ چھڑی ورنہ بیڑا غرق ہو جائے گا جنیاں تیریاں نمازاں روزے با وہ نبی دے صحابی نے ساتھ بھی نبی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اشرا مبشرہ یقینی جنتی مگر سکا پتر نمازی بھی ہے حاجی بھی ہے کاری بھی ہونا ہے مگر کربلا چ یزید دے نال ہے سب کو جندیاں بھی مومن نہیں دیا جنمی بنیا کیوں وہ نماز پڑھدا سی حسین دا پیار نہیں سی رکھدا تے صحابی دا پتر جنمی تے ہور دے پیو نو کو نہیں جاندا مگر میرے انہیں یزیدیاں نو چھڑیا نہ حسین دا غلام بنیا تے ہور جنتی سامین ذکر یاد رکھا نبی دی آل دے غلام رہنا آل مصطفیٰ دی غلامی دا دم برنا فکر رضا بھی اے 1000 تو زیادہ حضرت اللہ حضرت دیاں کتاباں وہ ہزاراں فتوے ہزاراں شاگرد بڑیاں تبلیغاں مگر جدو یا آخری ویلا آیا اے نہیں آکھیا کنز الایمان میرے سرانے رکھو اے فتاوی رضویہ میرے دائیں رکھو میریاں کتاباں دا ڈھیر لا دیو اینے میرے خطبے اینے میں دین دی تبلیغ کی تھی اے نہیں آکھیا لوگ کو یاد رکھے آجے میں دین دی تبلیغ کر کے چلنا فرمایا نہیں وہ لوگ کو یاد رکھے آجے سیدان دے ہاتھ ویچ ہاتھ دے کے چلنا اے جے فکر رضا منو دستو دامانے آلے رسول منو دستو دامانے میرے والد کریم نام دے فرمان دے سن دیکھے تو تجھ کو نارے جہنم لگا کے ہاتھ شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے مل کے میرے نالا کو شبیر تجھ پہ آتش دوزخ حرام ہے نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے محبت حسین کی نس نس میں بس گئی ہے تو عالی مرتبہ سامعین آل مصطفیٰ کی غلامی میں رہنا اصحاب کے اصحاب رسول کا احترام کرتے رہنا میں 1 گھنٹہ پورا ہو گیا 9:45 تو 9:45 تو ہون میں خیالی جانا ہے گجراں لے انہاں دا ٹائم 10:30 بجے سی لیکن تسی بھی میں ویکھیا جدو آیا ہوں تو 20 بندے سن ماشاءاللہ ہون مسجد بھری گئی ہے قبلہ پتر ٹائم نہیں ہے گا ہوں پتر 2 منٹ کیڑی شاید میں تینوں نا 1 منٹ شہید کر دیں کملیاں لے کم نہیں کری پتر نہیں بند پھر ٹائم تینوں اگے کہوں جا اگلی جلسہ نا طریقے نال میں تم دساں گا ہن جدوں میں کوئی جلسے والی صورت ہے سی میں تے ٹائم پورا کیتا ہے تے پتر انج نہیں کریدا ہوندا گل سمجھ جائیدی ہے تو سامعین ذی وقار جناب مناظر اسلام مخدوم علماء اہل سنت مفتی اعظم جناب حضرت قبلہ مفتی محمد شفیع صاحب مدہ ضلع حلالی آپ تشریف فرمانے اور میرے تو بعد خطیب اہل سنت واضح خوش الحان نہایت ہی خوبصورت خطیب جناب حضرت علامہ مولانا قاری محمد امتیاز سلطانی صاحب وہ میرے خط تشریف لائے
ਬਸ ਉਹ ਨੋਖਰ ਤੱਕ ਆਉਂਦੇ ਨੇ, ਪਹੁੰਚ ਗਏ ਨੇ, ਉਹਨਾਂ ਦਾ ਬਿਆਨ ਹੋਏਗਾ ਉਹਨਾਂ ਚਿਰ ਕਿਬਲਾ ਮੁਫਤੀ ਸਾਹਿਬ ਜਾਂ ਨਾ ਜਿਵੇਂ ਅੱਛਾ ਚਲੋ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਵੀ ਮੇਰੇ ਖਿਆਲ ਸਨਾ ਖਾਨ ਨੇ ਇਹ ਹੁਣ ਕਰਨਗੇ। ਕੋਈ ਬੰਦਾ ਉੱਠੇ ਨਾ, ਮੈਨੂੰ ਸਿਰਫ ਵਿੱਚੋਂ ਰਾਹ ਬਣਾ ਦਿਓ, ਜਿੰਨਾ ਸਿਰਫ ਮੇਰੇ ਨਾਲ ਜਾਣਾ